یا نبی سلام علیکہ یا رسول. تسی اپنی گل جڑی نا میرے سامنے نہیں کرنی، ادھر باہر جا کے انہوں سنبھالو تے آخر تے آ کے میرے نال آ کر کرنا. میری تقریر دے دوران ہی بولنا. بہ جاؤ، تقریر میری ہو جائے گی، جی فٹافٹ سوال ہوئے گا میں جواب دیاں گا. بہ جاؤ، تھوڑی تقریر بعد سنا گے. کوئی گالی نہیں دیتی کسے، کوئی گالی نہیں دیتی. میں پہلے دس چڑیا تاریخ کی گل اسی قبول ہی نہیں کرتے جڑیاں جھوٹیاں تاریخاں تسی لے بیٹھے ہو. جھوٹیاں کسے کہانیاں میں اگے ہی بولیا شروع دس گیا، مینوں پتہ سی بیماری او دے پیراں. ہن میں اپنے انداز وچ حسین دی بولی دا مفہوم پیش کر جاں. میرے آقا حسین فرما گئے اسی او دے پیراں جدے پیر ابو بکر و عمر نے. جڑا ابو بکر عمر دا کچھ نہیں لگدا او ساڈا بھی کچھ نہیں لگدا. جڑا عثمان دا کچھ نہیں لگدا او ساڈا بھی کچھ نہیں لگدا. جڑا میرے بابے علی دا کچھ نہیں لگدا او میرا بھی کچھ نہیں لگدا. اور اگلے لفظ نے ولا یشتمونک یا معاویہ، اے معاویہ او ساڈا کچھ نہیں لگدا جڑا تیرا کچھ نہیں لگدا. تسی اپنی گل جڑی نا میرے سامنے نہیں کرنی، ادھر باہر جا کے انہوں سنبھالو تے آخر تے آ کے میرے نال آ کر کرنا. میری تقریر دے دوران ہی بولنا. بہ جاؤ، تقریر میری ہو جائے گی، جی فٹافٹ سوال ہوئے گا میں جواب دیاں گا. بہ جاؤ، تھوڑی تقریر بعد سنا گے. کوئی گالی نہیں دیتی کسے، کوئی گالی نہیں دیتی. میں پہلے دس چڑیا تاریخ کی گل اسی قبول ہی نہیں کرتے جڑیاں جھوٹیاں تاریخاں تسی لے بیٹھے ہو. کوئی گالی نہیں دیتی، کوئی کسے گالی نہیں دیتی. جیڑا حضرت علی نو گالیاں دے، توجہ میری گل سنو. جیڑا حضرت علی نو گالیاں دے دے مصطفیٰ نو دعا دے سکدے نے؟ بول تینوں بہتا پتا ہے یا میرے آقا نو بہتا پتا ہے؟ اللہ دے حبیب نو بہتا جانتے نے یا تو جاننے؟ جھوٹیاں کسے کہانیاں میں اگے ہی بولیا شروع دس گیا، مینوں پتہ سی بیماریاں دا. میرے آقا نے دعاواں فرمائیاں، اے اللہ معاویہ دا سینہ علم نال بھر دے. اے اللہ معاویہ نو ہدایت دے رکھ. اے اللہ معاویہ نو قرآن دا علم عطا فرما. اور میرے مصطفیٰ جنت دیاں بشارتاں معاویہ نو دیندے رہے. خدا دی قسم ہے میرے مصطفیٰ کدی معاویہ نو دعا نہ دیندے جے معاویہ دے دل وچ بغض علی ہوندا. اے جڑیاں جنگاں دے رولے پا کے تے جھوٹیاں تاریخاں انہاں راویاں وچ جڑے راوی نے انہاں راویاں دا سانو پتہ ہے جنہاں راویاں اے تاریخ بنائی ہے. انہاں راویاں اسی جاننے ہیں، انہاں نوں پتہ ہی کوئی نہیں. استنجا کرن دا پتہ نہیں تے مسئلے چھیڑ بیٹھے نے. انہیں گالی کڈی ہے، تینوں پتہ ہی نہیں سب دے معنی کنے نے. اگر اے سب دا لفظ لیا جائے تے جدو باغ فتح دا مسئلہ لے کے حضرت عباس اور حضرت مولا علی حضرت عمر فاروق کو لائے تے دوواں فاستتبا اے لفظ نے سب دے، علی پاک اور حضرت عباس پاک نے سب دے لفظ بولے. اے جڑیاں جنگاں ہویاں نے اے بغض اور دشمنی دی وجہ تو نہیں. انہاں جنگاں دا بھی میرے مصطفیٰ پہلو دس گئے. اور ساڈا انہاں جنگاں دے بارے چ انہاں مشاجرات دے بارے چ واضح موقف ہے کہ انہاں مشاجرات وچ علی دے نال حق ہے. علی حق دے نال ہے، حق علی دے نال ہے. لیکن انہاں دے مقابلے چاون والے نو اسی پھونکن نہیں دیاں گے کیونکہ وہ عام نہیں. ایک مومنہ دی ماں ہے، دوجا صحابی مصطفیٰ ہے. انہاں دے معاملات
بعد خدا جانے مصطفیٰ جانے تو کون یاد دی کوڑ کر لی تو شتیرہ نو جپے جنہیں کی اوقات ہے بندہ اس اوقات رچ رہے اور چودھریاں دیاں گلاں چ مزارے لتاں اڑان نہ تے چودھری ڈانگا پھیر دین اے نہیں تانوں سمجھ آئی تے پھر اللہ ہی سمجھائے ساڈے کول جدی پوچھ ہونی اوتھے تک رہو ساڈے کول پوچھ ہونی علی دا پیار ہے اسی سینہ ٹھوک کے کہنا ہے ساڈے کول پوچھ ہونی علی دی محبت ہے ایسا سینہ ٹھوک کے کہنا ہے اسی کہنا ہاں صحابی رسول دا ادب ہے ساڈے کول پوچھ نہیں ہونی تو دس جنگ وچ کی ہویا سی سمجھ نہیں آئی ساڈے بریلی دے شہنشاہ نے فتاوی رضویہ شریف اٹھا 29ویں جلد انہاں دی بارگاہ سوال ہویا حضرت جڑا جنگاں ہویاں نے مولا علی شیر خدا دے نال انہاں دے بارے وچ کی فرمایا تیری اوقات ہی نہیں بولنے چپ خاموش بس اینا کہنا ہے علی حق تے سن علی حق تے سن حق علی دے نال سی انہاں دے مقابلے چاؤن والیاں دے بارے چ مندا جملہ نہیں بولنا کیونکہ او عام نہیں جتھے غوثاں دے غوث دی انتہا ہوندی ہے نا اوتھوں تابعی دے مقام دی ابتدا ہوندی ہے تے جتھوں تابعی دے مقام دی انتہا ہوندی ہے اوتھوں صحابی دے مقام دی ابتدا ہوندی ہے اور صحابہ دے مقام جتھے سارے صحابہ دے مقام دی انتہا ہوندی ہے اوتھوں صدیق دے مقام دی ابتدا ہوندی ہے اس واسطے تو میں شروع سے جملے بولے سن کے نہیں تاریخ دیاں جھوٹیاں روایتاں اے میں بولیاں سن جملے او بول دے نہیں پتہ لگ جاندا دانے کنج کنج دے یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام